بسم الله الرحمن الرحيم. اللهم قل لوليك الحجة بن الحسن الصلوات عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة ومن ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا ونصرا ودليلا وعينا حتى تسكنه وارزق طوبا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد وأجل فرج آل محمد. رب صل على محمد وآل محمد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على محمد وآل محمد. صلوات صلوات. کافی حضرات تشریف فرما ہو، صلوات دا پڑھنا بڑا ثواب ہے، سارے حضرات مل کے صلوات پڑھو. اللہم صلی علی محمد و علی محمد. نعرہ تکبیر علی دے خالق دے نام، سارے حضرات بابا دے بلند چاہو. نعرہ تکبیر، نعرہ رسالت یا رسول، نعرہ رسالت یا رسول، نعرہ حیدری یک زبان مل کے نعرہ حیدری. مولا بادشاہ در کے دعا ہے، خلاق عالم توڑے اس مقدس مقام تے ٹرایا، بنیان مجلس دی صفی علا میرے جائے ناچیز در پڑھیا، پاک سن اپنے دربار اچ منظور و مقبول فرما. سوائے غم شبیر دے کوئی غم نہ ویکھو، جڑا جائز مقصد حسرت خواہش گھر گھن کے آئے ہو، پاک سن توڑا پورا کرے. مولا کائنات بنیان دے رزق اضافہ فرماوے، جن مرحومین دی صالح ثواب دی مجالس سے مالک انہاں دے درجات بلند کرے. تو سارا مولا آباد شاد رکھے. صلوات پڑھو، ذکر شروع کرو. اللہم صلی اللہ علیہ وسلم. مالک ذکر صدقہ، جتنے مومن مومنات بیمار ہیں، مولا سب کو صحت کاملہ و عاجلہ عطا فرماوے، خصوصاً جیندے واسطے بزرگ پہ فرمائے دیں، مالک انہوں مکمل صحت یاب فرماوے. صلوات پڑھو سارے حضرات. اجازت ہے میں ذکر شروع کر دوں؟ ہاں. من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. صلوات پڑھو. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، والعاقبة للمتقين، والجنة للموحدين. صلوات نبوي والنار للموالدين، ثم الصلاة والسلام على شفيع المذنبين الذي قيل في شأنه وما أرسلناك إلا رحمة للعالمين. صلوات الله وسلم على المتعال وأدا بين الماء والطين، و
وعلى وصيه وبذيره صلوات نبل ولا نبل مولا دون وباد شاد رکھے میرا خطبہ ہی میرا تعارف ہے میرے استاد مرحوم تھوڑے ذہنت نقشے کوئی نمی ذاکری نہیں دل آ جائے تھوڑے کول دعا دعا گھنا ٹائم ہو بابا سائیں اچھا سلوات پڑھو سارے حضرات سلوات سارے اگلے پچھلے مل کے پڑھو یار کیوں گھبرائے بچ اللہم صلی اللہ علیہ وسلم اللہ رب صفین وطن برمہ ضربات والیان فی یوم الخندق افضل من عبادت شکل مقدور ہمیں کب ہے تیرے وصف کی راکم سالہ جیو بھائی میں بالکل انتظار نہیں کرایا وقت زیادہ تو نہیں رہندا میرے نال تھوڑا جا تامن فرمائے سو بسم اللہ حق کہ خداوند تو ہے کوثر ہے نبی کا جاگنا نیاز مولا کوثر ہے شرد کوثر ہے نبی کا تو کیسا ہے علی گا کیسے کے گلے تو حسین ابن علی ہن نعرہ سناو علی دا نام دا حیدری مولا سلامت رکھ بہت مہربانی نوشتا بردار جنات نوشتا بردار جنات جوان نہ بولے ان بزرگ قبول سن لکھی آیا کیری گال شافی روح مات محمد آستو آئی ہو نارا سوالی دنان گلے وے ذاکر تا میں نمہ کوئی نہ توڑے واسطے نمہ شاید میں اتوارے گواہ دیتے
کو ترائے محرم پڑے نا تو کوئی 15-20 سال پہلے دی گل ودھے علی کئی بزرگ بیٹھے تھے میں کوئی سن دے ویو سن تھوڑا جا رنگ بدل کے دے استاد دے رنگ پڑھ دے ودھے او بسم اللہ ہاں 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 اے گل کافی بچے ودھے نا جی حالے بچے بھی ودھے کافی ایتھے کوئی سلوات پڑھو سارے حضرات مل گئے فرمائیں ہے دریم کلندر سائیں دے بڑا شیر بسم اللہ تھوڑی مرضی رہ گئی بسم اللہ سویر دی بجلی شروع ہے مولا بانی مجالے دی توفیقات اضافہ فرماوے میں کو نہیں پتہ کوئی کیا پڑھ گیا لیکن ذکر حسین ہے نہ یہ پرانا تھیمنا لائے نہ یہ تھکن ڈے بڑا لائے باقی کہڑی فوج جیندا میں جرنیلا آنکھے قدماں تے ہاتھ لا بسم اللہ جیو بھائی سالا جیو بسم اللہ او نہیں جمع جاندی کیوں چپ بیٹھا ایک جی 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 بسم اللہ بسم اللہ سالا بس دے رہا یار آباد رہ جی بسم اللہ بسم اللہ رون والی گل تو نہیں جما جی کیوں چپ جی بسم اللہ بھائی رکھوا کے وہ لٹے کوئی بسم اللہ سالا جی جی بسم اللہ او میری آلی دی تیری زندگی دے جی جی بسم اللہ بسم اللہ میں لگتا ہوں بڑا مقصد روحن دے نال اے اے نہیں آندے جو سمجھ اے نہیں آندے دداکری دا مرکہ دے گھر اے اے تا کچھی اب آزا درد کھڑا پڑ دا حال اے سردار دے باجا دے کے فرمانے باقی کیڑی فوج بسم اللہ بسم اللہ شالا جیو بھائی سیادہ دے باقی کیڑی فوج جیدہ مائے جرنائلہ قدم ہاتھ لاگے بسم اللہ
میں صدقہ تھیما درد جناب عباس بسم اللہ جی جی بسم اللہ مدی علی دی تیری زندگی سالا جیو بھائی بسم اللہ بسم اللہ نہ تھکن علی قوم تے کوئی روندا دیکھ کے اگلا بند پڑھدا عباس دا درد بھی پڑھا چا میں جھیڑا بھائی فیصل خان جھیڑا کدا ہی نہیں پڑھیا جو سردار دے نال جھیڑا لایا نہیں وفا دا سلطان ہے نالے امام دی اطاعت اچ پابند جناب عباس حسین فرمایا جو جنگ نہیں لڑ لی عباس دا سردار نہ لڑدا لیکن ایک منت کرے نا منت تا کر سکدا ادا دارو جڑے مصلی عبادت تے بیٹھ کے رون دیا دیو عباس دی وفا سن کے رون دیا دیو فرمایا نے ایک منت تا کر سکدا حسین دے دسا کیڑی زارا دے لال دے پاس قدماں تے وٹھا مار کے عباس ہولے ہولے دے کیا دے اجا نہیں نا چڑیا دہویدا اچھا درد نہ جناب عباس اجا دی نہ چڑیا دہویدا وری آیا احدا اج ادما جاو دے اکبر جورا میدان پتر بچا یا اکبر بچا بسم اللہ جڑی منت کی تس نیاز مولا غالی آدا یہ لے تلوار میں نہیں لڑ دا او ہک لالا جنگ رکوا چاوا میں کو بھیڑ ہی وطانو مسکدار آئے مولا تہن سلامت رکھے دیر نہیں لگی تے دل چ قبر حسین ہے میں بہت جلدی دے نال اجازت دیو ایک ڈیڑھ شیر قصیدے دا پڑھدا او دے بعد حکایت بند ہو گئی میں دسے دی مکان ماں حسین دی تہاڈے تے راضی ہوے اے ویڑا تا قیامت آباد شاد رہے نہ بانیان دے رزق وچ اضافہ ہوے اجازت دے دیو ایک قصیدہ پڑھا چا اچھا حکم ہے اللہ مہربان ہے بھائی قابل احترام ہے سیکرٹری صاحب کہ استاد دا قصیدہ بھی پڑھائے ہوں ٹائم میں بہت جلدی خلا کرے نا حقیقت ہے میں نوکر صلوات پڑھو سارے حضرات مل کے مولا تو آباد صاحب چلو ہکا چا پڑھ دیں تو استاد والا چا پڑھ دیں بھائی فیصل خان راضی راونے میں پروگرام بھی ہائی لیکن وہ قصیدے چھوڑ کے چلو ہکا شیر بزرگاں دی یاد تازہ ہو ونجے تے دعا ہو ونجے مولا تانوں آباد شاد رکھے صلوات پڑھو دیکھا سارے حضرات مل گئے جی بالکل یقیناً موجود ہے حاکم شام نے ایک گل سنو بعد میں قصیدہ شروع کروں گل کیونکہ موضوع ہے قصیدہ دا تے جب تک گل نہ آوے بزرگن تو سمجھ آوے سی بچیاں جوانا کو شاید سمجھ نہ آوے حاکم شام ضروری نہیں نہ چاہے بھائی جی بسم اللہ پروگرام بنایا میں ایک جلسہ کراؤں جہد ہزار بندہ انوائٹ کرا سارا دن بنی امیہ دی تعریف ہوئے یاد ہے میں سندا رہاں تے خوش ہوں بسم اللہ پروگرام طے ہو گیا ادھر ایک مشیر ہے عمر بن آس تاریخ دان بیٹھے بھائی جان تشریف فرما ہو اپنے زمانے دا بڑا چلاک
تے بڑا ہوشیار آدمی چلاکی تے مکاری دے وچ اندے نال صلاح کیتوس ادا میں جلسہ کر وینا ادا اچھی گل ہے سارا دی اپنی تعریف ہوے میں سندا رہاں خوش ہواں اے ادا گل تیری بجا ہے لیکن جتھے جلسہ کر وینا پیا نا اے رب دے لوگ ہیں تے سارا دی جلسہ سن سن جدا شام نوں ول ویسے نا تے انا کھنا بھائی اپنی تعریفاں آپ کریں دے رہن علی دا تنا کہنا چاہے توجہ بھائی تھوڑا جا پچھلا مارکا بولے سو علی دا نام کہنا چاہے ادا کیا کراں عمر بن عاص ادا ہی کر ہک علی دا دیوانہ وی سب چا تے کو صلاح دیندا ماں جے تیرا مرشد ہاں ادا یار گل سن ساری زندگی اے میرے استاد مرحوم دے لفظ ہیں ساری زندگی بد دیانتی تے چلاکی دے وچ میرے نال اگے رہے ہیں لیکن اج رہ گئے ہیں بکھر والے میں سننا چاہنا تو گل سن دے کتنی ہو وعدہ ہے عمر بن عاص ادا کیویں رہ گیا وعدہ ہے تو رہ اس واسطے گیا ہے تو وعدہ ہے نا جو علی والے دعوت کر تے وجہ علی والا ممبر تے آ گیا تے میرے پلے تک کھ نہیں رہنا شالا جیو شالا جیو تھوڑا جا بولے سو میرے پلے کھ نہیں رہنا وہ ادے گھبرا نہیں پریشان ہو گیا یہ تو بندوبست بھی میں کرنا ادے کیویں ادا جلسہ سی سارا نہیں جلا این شام دا ٹائم تھی سی نا اس ویلے علی دے دیوانے نو ٹائم دسا ہوں میں دیکھنا چاہنا تو سن گل سنی کتنی ہے سمجھی کتنی ہے کتنے بندے قصیدے تے پہنچے تے کتنے نہیں پہنچے شام دے ویلے ایک ٹائم دسا ہے این نمازاں دا ٹائم ہو سی جدہ یہ ممبر تے آسی نا علی دا دیوانہ اسا اذانہ شروع کر دسا ہے اندا بیان رہ ویس فلا پکی ہو گئی پروگرام طے ہو گیا جلسہ شروع ہو گیا اس وقت دا دیوانہ اس وقت دا ملنگ اس وقت دا مودت تے محبت رکھن والا ابو منصور مظفر بہت مہربانی مولا تانوں سلامت رکھے بہت سونا بیٹھے سن دیو اس نوں ہوئی دعوت آ کے بہ گیا کونے دے وچ سارا دی انہاں تعریفاں شروع کر دتی جھوٹاں دی جھوٹی تعریف ہوندی رہی سنتے رہے ہوندی رہی سنتے رہے این جڑا شام تھیا ہے تے جڑا ہائی پروگرام بنا ہوا اس وقت دے سیکٹری نے اعلان کیتا ہن جناب دے سامنے علی دا دیوانہ علی دا ملنگ ابو منصور مظفر اپنے پیر علی دی تعریف کرے سی مہربانی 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 مولا سلامت رکھے جڑا اعلان ہویا نا او پروگرام تا بنا ہویا گل جی سمجھ دہی نا ذہن تے اعلان ہویا ابو منصور جلدی دے نال اٹھیا بھائی جان جلدی دے نال اٹھیا نالہ نہیں سنبھلیا سیدھا ممبر تے آیا مارکے دے پاسے نہ ڈٹھا سورج دے پاسے ہاتھ ودھا کے آدھا نلہ میں ہاں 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 شالا جی بھائی مولا سلامت رکھے ہے نہیں پچھلے مار کا ہاتھ بلند کر کے ہے ایک باری آکے اس نلاویں واتا دے جب تک میں نہ آکھاں اے ہے علی والا دا اپنے سائیاں دا زور ہے جب تک میں نہ آکھاں علی والا دا نظام شمسی تے کنٹرول علی والا دا موت تے کنٹرول یہ گل ہے بابا جی دعا فرمیسن علی والا دا موت تے کنٹرول جے ناراض نہ تھی وہ ایک گل تھی اور بھائی سنائی وجا کہ علی والا دا موت تے کنے کنٹرول ہے جناب بہلول دیوانہ ایک دن ہارون گلی دا موڑ ولیا ادا بہلول شاہی خان چچا داد بھائی شاہی خاندان دا بندہ ہمیں تے ساری عزت خاک ملا دیتی ہے سارا دی علی علی کر دیں پھٹے پرانے کپڑے زمین تے سمد ہیں تے بہتر آئی نجم ہویا تے مر گیا ہویا جدا کہ جو مر گیا ہویا جناب بہلول لے کے ادن اچھا پترے تے دی مرضی نہیں تے سمر ویندے ہیں اے علی والا دا معیار مر ویندے ہیں بہلول مر گیا غسل کفن ملیا چاہ کے ٹورے دنیا داری واسطے ہارون آ کے چار پائی دے نال ہتھ رکھیا تے دیکھیا تے یار پتریر میں تا مذاق کیتا اے تے سچ سمجھ ہے جڑا ہارون نے گل کیتی ہے جو سچ سمجھ ہے بہلول اٹھی بیٹھ دیکھیا تے اچھا پتریر تے دی مرضی نہیں تے وعدہ نہ مردے یہ ہے موت تے کنٹرول علی والا دا ابو منصور مظفر ادا نہ لاویں وتا دا جب تک میں نہ آکھاں
اس وقت ابو منصور مظفر نے عربی زبان وچ گل کیتی میرے استاد مرحوم پنجابی زبان دا قصیدہ پڑھدے ہیں اور یادگار قصیدہ اور یقین جانو بکھرا لے اے موجودہ قصیدہ میں موجودہ سمجھدا بزرگ تشریف میرے نالو قابل احترام بھرا ذاکر موجود ہیں 1960 دے وچ اے قصیدہ پڑھا گیا 1960 وچ تے اج مومن فرمائش کرے نے موجودہ نہیں ذبیح کیا ہے ایک محرم میں پڑھیا اج کوٹ ڈی جی سے تھا استاد انہاں دی جا ہے تھا میں محرم پڑھیا تے 11 12 محرم سا کو دعوت ہوئی سندھ دی پرلی ٹونڈا جتھے پر انڈیا دا بارڈر ہے اتے مجلس ونج پڑھی سے جڈاں پہنچا بانی پہلی یہ گل کیتی تھا استاد دا قصیدہ سناوے جاویں نہ رکھ جانا سا سمجھ گئے ہو ابو منصور عربی زبان دی گل کیتی میرے استاد مرحوم پنجابی زبان وچ قصیدہ پڑھ دیاں جے اجازت دیندے ہو تے میں اویں حکل ماراں تے اویں قصیدہ شروع کراں تو ہاتھ بلند کر کے ہائے میری ابو منصور دے جاوینا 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 رکھ جاوے سورج گل مالا جدی سن دا جا جاوینا رکھ جاوے جیو بکھرا لیو جیو گل مالا بسم اللہ بسم اللہ ابو منصور دا اے نیک ستارہ قدرت دا رفتار اپنی کو جھلے ایک وار میں تے کو عہد پیا نہیں آکھن میں ولول کیڑی گل ابو منصور دا اے جو میں کرنے سندا جاؤ نہ ڈھلے کیوں جے نہ رکی ہوئے تیاد رکھے میں چڑھان نہ دے سا کل جا ہاتھ بلند کر کے رک گیا سورج رکے جا کوئی نہ بولو یار رک گیا نا علی والا کے تے سورج رکے نے ابو منصور دا یاد رکھ دو ہکے گھر دے مرید ہے جے نہ رکیو ہے نا تے لہ گیو ہے تے سویرے حضرت بلال چڑھن نہ دیسیا ہائے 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 رک گیا سورج خالی رکیا نہیں جواب ہی آیا کیڑا جواب دتا آیا آواز آئی وچوں سورج دے کر فکر نا مست موالی کیوں میں اپنی جا تے رک گیا ہاں میں کو آکھیا نجف دیوا لے جا ہائے ریڑی کرنا ہے کیا عمل کیتا ہی سورج رک گیا ہے ساڑے بانگے تیار ہیں نہ سورج لاندہ ہے نہ بانگ ملتی ہے کیا عمل کیتا ہی
کیا کرنا ہے جدہ انہا بار بار سوال کیتا حضرت ابو منصور مظفر انہا دے پاسے دے کیا دن زہرا دی پاک حکومت دا میں ہاں ادنا چپڑا سی اچھا منصور آدھے میں کو قسم لی دی ذات دیئے میں باس آتا ایلا سے جانا ہاتھ بلند کر کے حیدری بسم اللہ بعد بھائی کیونکہ آج سرکار دی آمد دینے میرا دل آگیا ایک جملہ میں سید الساجدین زین العابدین رت رون والے امام دا پڑھ دے ماں بند ہاتھ جو مکی زخمی پھپیاں دے او یا کے صاحب رادا سلطان بسم اللہ آئے ہو جائے اکبر دین تو لایا آیا جی او سلام میں مانگا سیدہ دائی کو دیکھ کے میں کو یاد آوے دائے آتے کربل دا میدان ہے وہ میں کوئی جو لگتا ہے جی جی بسم اللہ میدان قربان کرا تیری عزت تو ہاتھ جمکے زخمی پھپیاں دے آکے صابراں دا سلطان ہو جائے اکبر دین تو لایا نہیں آتا جو تو سمجھ نہیں آئی نہیں اتذاکر دا مرکہ دے آمن والا کون ہے مہمان کون ہے تے میزبان کون ہے میں صدق تھی وہاں آدھرا دا ٹائم کمی نے دروازہ دا کلباب کیتا مختیار سکھی دے خوف تو نس ہویا کمی نا او دروازہ دا کلباب کیتا جائیں حویلی پانچ سال تے بھا نہیں بندی ہائی اکبر ہائی عباس ہائے قاسم دیوین بلند ہوئے ایک کمینے دروازہ دکل باب کی تے میرے رت رون والا امام باہر کئی پر دن جو سجاتا نہیں نہیں میرا بھی زمانے دا امام ہے اندھے دیکھر دن لکھی دی رات واد پئیے مہمان دی بہن پی دروازہ دے دی دیا بلایا سرون دویا اندر داخل ہویا عالمہ غیر معلمہ بی بی ڈٹھے جو بات رت ود گئی اکل مار کیا دیا سجاد ہو بات رت کیوں ود رونا او میں صدقہ تھی وہ آدھا امہ دعا منگیا شالم مرون میری سینڈے کیا دیا سجاد اوکھے اوکھے موڑا ہے اوکھے بدارا ہے اوکھے دربارا ہے موت دعا نیوی منگی اوڑو کیوں مگدا ہے ماں دے پاس دے کیا دے ماں ہی وقت مگدا آور والا مہمان جان دے بی بی آدھیا رات نہ رو میں جانا مہمان جانا میں جو اکبر دی پالڑا لی ماں صدقہ صدقہ کائنات دی قیمت دے بند پڑھنا جانا جنہیں مسلح عبادت بے کے رون دی جے سمجھ آگئی عبادت ہو گئی
بیبی آدھی ہے میں مان جانے میں مان میں جو برکیاں پلے نہیں رہی ہیں بسم اللہ بسم اللہ تاریخ اٹھا کے دیکھو ساتنی یا ستارانی یا ہیتنی مختلف روایات ہیں میں مان رہی ہے کئی ویلے میں مان نواری فرق نہ او میں صدقہ تھی ماں اتا کائنات رو تہذیب سکھانے والا خاندان ہے کئی ویلے فرق نہ آیا جب ٹرن لگ گئے اجازت منگی سجاد میں وطن تے وینا غریب دیکھ کے دے زاد راہ نہ ہووی میں دیواں آن وین دے خرچ دیواں سیدہ دے سواری دیواں ہولا لڈے کیا دے گھار دے وین دے تئی پانی دیواں جل میرے ماں میں گل کی تھی بے حیاء دیکھ کیا دے سجاد بانے تتے میں کچھ سن جاتا کوئی نہیں جو میں کونا جد آگیا جو کونا غریب ترائے قدم پہ چھانٹی آئے ای کمینے دے پاس ریک کے فرمین دمتا ہے حسن دا ملک تباہ کیتا ہے او میں صدقہ تھی بوما او میں دارین قربان کر سیادہ دے حسن دا ملک تباہ کیتا ہے او وچ کربل دے صحرا دے وردے وچ کربل دے ختم کیتی میرے پیو دی کولا جہدہ صدقہ صدقہ جی وردے وچ کربل دے ختم کیتی میرے پیو دی کولا جہدہ برچی دا یا دے وہ تیرے نا حسینہ تیرے نا بچینہ او نئی بھول زنگے دا یک بار دا حاوی ویر سجاد سجاد آوے